السلام علیکم۔ ہاں جی، کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ٹھاک ہووو گے، اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج جناب اک ہور نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئے ہاں۔ سب توں پہلاں تے جناب ویکھو نا، ویو بہت ہی پیارا ہے، ہر طرف جناب انج نا برف ہی برف پئی۔ اور ایہہ جناب تسی ویکھ رہے ہو، جتھوں تک نظر جاندی ہے برف ہی برف ہے۔ تے بہت شکریہ جناب سب دوستاں دا جیہڑے ویڈیو لائک پسند کردے، اور ساڈی وی کوشش ایہہ ہی ہے کہ تہانوں کوئی اچھیاں اچھیاں چیزاں وکھائیاں جان۔ اور اج جناب کوئی امیگریشن دے بارے گلاں ہون گیاں، کوئی جیہڑیاں گلاں نیں اوہ اکثر جناب میرے ویڈیو چ ہوندا ہے کہ تسی جناب سانوں سویڈن نہیں او وکھاندے ہے۔ تے میں جناب اج کوشش کراں گا تہانوں کافی ساریاں چیزاں نا وکھاواں۔ تے لو جناب، چلنے آں ویڈیو دی طرف۔ ہاں جی دوستو، سب توں پہلاں جناب ٹاپک شروع کرنے آں امیگریشن دا، کیونکہ عوام بہت زیادہ ہو رہی ہے اور ہر بندے دا رجحان ایہہ ہے کہ میں سویڈن جاواں۔ اوہدیاں دو وجہ نیں، کیونکہ اک تے تسی اپنے پاکستان توں فیملی بہت ایزی بلا سکدے ہو، دوسرے اپنے تہاڈے پیپر ایزی کے نال دا 5 سال the card آندیاں مل جاندا ہے، ظاہر ہے۔ تے اوہدے واسطے جناب تہانوں اگے وی دسیا، بار بار دس رہیا، تے اوہدے جناب دن بہ دن سختی ہو رہی ہے، کیونکہ امیگریشن وچ وی، ٹیکس آفس وچ وی سانوں چاہیدا ہوندا ہے ٹیکس نمبر سب توں پہلاں مین۔ اور اوتھے وی کافی سارا، ہن عوام جیہڑی نویں آ رہی ہے، اوہ بہت لیٹ دے رہے نیں، کیونکہ اوہدی وجہ ہے انہاں نے اک واری چھان بین کرنی ہوندی ہے تے فیر جا کے مثلاً 2 توں 3 مہینے، 3 توں 4 وی لگ سکدے نیں۔ ہاں جی، تے دوسرا جناب آنے امیگریشن دی طرف، اور امیگریشن جیہڑی ہے اوہ تقریباً ہن رول جیہڑے نیں اوہ تھوڑے جیہے چینج ہوئے نیں کرونا وائرس دی وجہ نال۔ پہلاں اسی سب جناب اوتھے تقریباً جا کے نا پیپر جمع کراندے سی، وا گھروں پر کر لینے نیں یہ وہ۔ ہن انہاں نے اوہ تقریباً کر دتے نیں آن لائن فارم، اور تسی کسے وی جگہ توں کڈھا کے اپنے یا امیگریشن دفتروں وی لے سکدے ہو، انہاں نوں کہہ سکدے ہو کہ مینوں نہیں پتہ ہے، تے اوہ تہانوں جناب فارماں دے نمبر لکھ دیندے نیں، تے اوہ تسی لے کے پرنٹ کڈھا کے تے اوہ کسے وی بندے کولوں، کیونکہ انگلش وچ وی ہن نیں اور سویڈش وچ وی ہن نیں، اور اوہ کسے کولوں وی لے کے تسی پر کرا سکدے ہو۔ تے باقی جناب اوہنوں تسی امیگریشن سٹاک ہوم سٹی تے سوندبیری ہے، اوتھے تسی پر کر کے تے انہاں نوں وی دے سکدے ہو، ڈاک دے ذریعے وی دے سکدے ہو۔ اور سب توں بہتر ایہہ ہے کہ تسی سٹاک ہوم سٹی جیہڑا سوندبیری، اوتھے جا کے اپنی ہتھیں دوو دیو، تہانوں اک لفافے چ پا کے تے اوہ سینڈ کر دین دے، کیونکہ کوئی جاندے نیں نورشوپنگ، کوئی اگے پچھے مختلف ایریے چ اوہ فائلاں نوں بھیج دیندے نیں۔ تے دوسری گل رہی جناب میری، اس توں بعد تسی دوسرا کم ایہہ کرنا ہے کہ لینا ہے اپنا فنگر دا تے فوٹو the time, اور اوہ جس وقت تہاڈے گھر تقریباً ہفتے بعد میرے خیال ہے آ جاندے نیں پیپر نا، تہاڈا کیس نمبر وغیرہ سارا کوئی لکھی کے اوہدے اُتے، تے اوہ تسی نیٹ تے چیک وی کر سکدے ہو آن لائن۔ تے اوہ وی میں تہانوں جناب دسنا، نیٹ تے چیک کرن دا وی بہت آسان طریقہ ہے۔ migration.se لکھنا ہے، اوہدے چ تسی لکھنا ہے چیک your application, اوتھے آپشن، اور اوہدے چ تسی کلک کرنا ہے تے اوہ تہانوں جناب جیہڑا تہاڈا اوہ نمبر ہونا ہے نا، کیس بٹیٹننگ نمبر اوتھے لکھیا ہے، اوہنوں تسی اوہدے وچ کرنا ہے، مثلاً لکھنا ہے تے سرچ کرنا ہے، تہانوں دسے گا کہ ایہہ تہاڈی جیہڑی ہے مثلاً اوہ نہیں، فائل ڈیسیژن نہیں ہویا ہے بالکل۔ تے اس توں بعد جناب میری تسی دوسرا کم کی کرنا ہے کہ ویٹ کرنا ہے۔ ایہہ نہیں کہنا کہ میرا یار نہیں ہو رہیا، یہ وہ، کی پتہ تہاڈے 2 مہینے لگ جان، 4 لگ جان، 6 وی لگ سکدے نیں۔ تے تسی فنگراں the time لینا ہے۔ فنگراں the time لے کے اپنے سارے کم مکا کے نا تسی آرام نال بہہ جانا ہے۔ 6 مہینے تک تسی انہاں نوں کجھ نہیں کہہ سکدے۔ اور فنگراں the time we تسی آن لائن بک کر سکدے ہو، کیونکہ ایتھے سوندبیری جیہڑا ہے سٹاک ہوم ہے، اوہ کس ویلے شو کردے نیں فنگراں the time, کس ویلے نہیں شو ہوندا، کیونکہ میں خود اپنے بیٹے واسطے بک کیتا تے مینوں 4-5 دن لگے سی۔ خیر، اوہ لبھ گیا سی، کوئی نہیں، اتنا مشکل کوئی نہیں۔ اوہ اپسالا سائیڈ تے، تے اوہ ساڈے توں تھوڑا دور بن جاندا اے، اوتھے تے تقریباً روز دوجے تیجے دیہاڑے دا لبھ جاندا اے۔ تے اوہ جناب تسی جانا اے اوتھے، تقریباً اپنے بک کر لوو، جیہڑا اینی ٹائم لبھدا اے، بک کر کے تسی اوتھے جا کے اپنے فنگر دے آندے او۔ تے بعد وچ اللہ خیر کردا اے، ویٹ کرنا اے تسی 6 مہینے تک، تسی اوہناں نوں کجھ نہیں کہہ سکدے۔ 6 مہینے دے بعد اگر تہاڈے پیپر نہیں آندے، اک مہینہ دو ویٹ کر کے فیر تہاڈے کول آپشن اے، اک پیپر فل کر کے اوہناں نوں سینڈ کرنا اے کہ میرا کیس the کوئی جواب نہیں آیا اے۔ تے جس ویلے اوہناں نے تہانوں کہنا کہ اسی تہاڈے پیپراں دی جانچ پڑتال کر رہے ہاں، بالکل اوہناں نوں تنگ نہیں کرنا۔ جتنا تسی تنگ کرو گے، اتنا زیادہ پچھے چلے جاؤ گے۔ اور ساہ وی چڑھ گیا کیونکہ کافی ساری چڑھائی اے اوپر نا۔ ہاں جی، تے اوہ جناب جیہڑیاں تہانوں اگے پہلاں پچھے بلڈنگاں نظر آئیاں نیں، میں کوشش کرنا اوہناں نوں وی زوم کر کے تہانوں وکھان دی، کیونکہ کافی ساریاں چیزاں جیہڑیاں نیں نا، اج میں تہانوں وکھاواں گا۔ اور جھیل وی تہانوں وکھانے آں، بالکل فریز ہو گئی اے، اوہدے ول وی چلنے آں۔ تے ایہہ سی جناب کجھ امیگریشن دے بارے گلاں باتاں۔ اور اگوں وی جناب میری نویاں تازیاں جیہڑی وی ہوئی اے، انشاءاللہ میں تہاڈے نال شیئر کراں گا۔ کافی ساری چڑھائی سی، ویکھ رہے او، تھلیوں چڑھ کے آیا۔ اور اوہ پچھے کوئی نظر آ رہے نیں جھیل دے پراں نا مکان وغیرہ۔ تے اوہ جناب میں کوشش کرنا تہانوں دکھان دی، تے آ جاؤ میرے نال۔ ہاں جی جناب، چلو ہاں ہن تہانوں تھوڑی جیہی سیر کرائیے سویڈن دی۔ ایہہ جناب پہاڑ دے اتے کجھ مکان نیں اور بہت ہی خوبصورت نیں۔ اور میں جتنا کو ویکھیا نا، سویڈن جیہڑا خاص کر رہائشاں دے معاملے چ بہت ہی زبردست ایہناں the system اے اور بہت ہی اگے۔ اور ایہہ میں تہانوں جو تقریباً 1 ہن کلومیٹر توں میں تہانوں وکھا رہیا، فیر میں زوم کرنا تھوڑا جیہا تے تہانوں نزدیک توں وکھانا۔ اور ایہہ سارے مکان ایہہ پہاڑ دی چوٹی دے اتے اوہناں نا بنائے نیں۔ وا ایڈا وڈا پہاڑ نہیں اے، بہرحال پہاڑ دے اتے ہی سمجھو بنائے نیں۔ تے ایہناں دا نظام، حالانکہ اتھے جکن برف پیندی اے، بارشاں رہندیاں نیں زیادہ تر، برف باری، تے بہرحال رہائشاں دے معاملے چ بہت اگے نیں۔ کدھریوں ایہہ نہیں کہ کوئی جناب ایہناں دے اتوں چون لگ پئے دا یا کوئی ایہہ ہو جائے دا، اوہ ہو جائے دا، اکو واری بناندے نیں۔ حالانکہ ٹائم بہت لاندے نیں، کیونکہ میں خود کنسٹرکشن دا کم کرنا تے مینوں پتہ اے، اوہ ٹائم بہت زیادہ لاندے نیں، کم اوہ آہستہ کردے نیں تے بہرحال سوہنا کردے نیں۔ اور ایہہ جناب برف باری وی ہوئی اے، بہت زیادہ ہوئی سی، تے اس توں بعد سورج نے فیر وکھرا ہی پتہ تہانوں نظارہ اپنا ہی ہوندا اے۔ اور ایہہ میں تہانوں اک گملہ کھلو جو تھوڑا جیہا کلوز کر کے وکھانا بالکل، اور اوہ وی بہت خوبصورت لگ رہیا سی۔ ہاں جی، اور برف دا وی واقعی اک اپنا ہی منظر ہوندا اے، نظارہ، کیونکہ ایہہ چیزاں رب دیاں بنائیاں ہوئیاں نیں۔ کدے گرمی، کدھرے تسی جاندے او، پاکستان گرمی اے، ایتھے ہن ایتھے ساڈے موسم رہندا ہی سرد اے۔ تے اسی آکھنے آں کہ کدھرے دھپ نکلے، کدھرے اس طرح ہووے، موسم بڑا پیارا۔ اور ایہہ جناب آ گئے اسی جھیل دے بالکل اوپر، اور جھیل ساڈی جناب برف وچ جمی، ساری جھیل جیہڑی اے نا، ایہہ برف وچ جمی اے۔ اور ایہہ ہی منظر اگر تسی 6-7 مہینے پچھے جاؤ ویڈیو چ ویکھو، اتھے اس طرح دا پانی چل رہیا اے اور اتنا پیارا منظر اے۔ اور ایہہ ہن جناب کوئی دناں نوں تسی ویکھو گے، ایہدے اتے عوام جناب، سائیکلاں والے، موٹر سائیکلاں والے ایہدے تے جھوٹے لین گے۔ اور ایہہ اوہ سیم ہی سامنے بالکل اوہ مکاناں دے بنے اے جگہ۔ تے بہت جناب نظام ایہناں دا اچھا اے۔ کوئی بجلی، کوئی پانی دا مسئلہ نہیں ہوندا کہ چلو جی موسم ایتھے ٹھنڈ اے جی۔ ایہہ ویکھو جناب، چلو میں تہانوں وکھانا تھوڑا جیہا، ایتھے عوام گیماں وغیرہ کھیڈدی اے، سکیٹنگ کردی اے، ویکھو ہاں۔ اور میں کوشش کرنا تھوڑا جیہا کلوز وکھان دی، کیونکہ ہے کافی سارے دور نیں میرے توں، پر میں کوشش کرنا۔ ہاں جی، اور ایہہ جناب ایتھوں ایہہ ٹرین دا پل اے، اور ٹرین وی اگر آندی اے تے اوہ وی تہانوں دکھانے آں۔ بہت پیارا منظر اے شہر نوں۔ ایہہ ویکھو جناب، آ گئی اے، شہر نوں جاندی جے جناب ٹرین۔ تے بہت آرام دہ سفر اے ایہدا، ہر علاقے جاندی اے۔ اگر کدھرے نہیں جاندی تے اوتھے بساں تے ٹرام جاندیاں نیں۔ چلو فیر جناب، اودھر تہانوں چوٹی تے کھڑنے آں۔ اگے ٹرین، میں کہیا تھوڑا جیہا نظارہ اوہ وی وکھا دیویے نے، بڑا پیارا سی۔ اور ایہہ ویکھو جناب، لگی عوام اپنے موج مستی کرن، کیونکہ دھپ بڑی سوہنی چڑھی اے تے بہت پیارا نظارہ سی ایتھے دا۔ اور باقی تہانوں امیگریشن دے بارے میں ساری تفصیل دسی اے، اور اگر کوئی لیٹسٹ اپڈیٹ ہوندی اے کوئی وی، تے اوہ وی جناب تہانوں انشاءاللہ دسدے رہاں گے۔ اور میں تہانوں اگے وی کہیا کہ اگر تہانوں نہیں پتہ کہ اوہ پیپر فیملی دے یا اپنے کس طرح پرنٹ کڈھنے نیں، کسے دوست دی مدد لے سکدے او، امیگریشن جا کے اوتھے اوہناں کول پچھ سکدے او کہ مینوں نہیں پتہ۔ ایہہ ویکھو جی، ایہہ ویکھو، تہانوں برف بالکل ککڑ پیر ماریاں جناب تھلے نہیں جا رہی سی۔ تے اوہ جناب تہانوں کہہ رہیا کہ کسے دی مدد وی لے سکدے او۔ ایہہ نہیں کہ تسی آکھو یار میں ہن پیپر کس طرح پرنٹ آؤٹ کرنے نیں۔ تے اوہ امیگریشن والیاں نوں تسی اوتھے، اوہ باہر ہوندے نیں سیکیورٹی والے، اوہناں نوں کہو کہ مینوں نہیں پتہ اے، مینوں کڈھ کے دوو ایتھوں یا پرنٹ کڈھ دوو تسی، مینوں نہیں پتہ ایس شے دا، تے اوہ وی مدد کردے نیں باقاعدہ۔ اوہ اگر تے صبح جاویے تے اوتھے اکثر پیپر پئے ہوندے نیں، اوہناں نے رکھے ہوندے نیں۔ ہاں جی، ویکھو جناب چڑیاں۔ اور ایہناں واسطے وی جناب خوراک وغیرہ ایتھے تھوڑی باہلی ہوندی اے۔ اور اسی وی جس ویلے کدے آوی دا اے، چکر شکر ماری دا ایتھے تے لے آوی دی اے۔ اور بہت پیارا جی اج، صحیح گل، منظر دھپ دا خاص کر۔ تے روز روز نہیں جی ہوندا سویڈن وچ، ایہہ وی کدے کدے۔ تے چونہہ پاسے برف اے جی۔ بہت ہی کمال منظر اے اج نا، صحیح گل۔ میں کہیا چلو دوست کہندے نیں کہ اکثر جناب سانوں نہیں او وکھاندے تسی چیزاں باہروں، اور میں مین سٹی چ وی جاواں گا انشاءاللہ۔ یار پبلک پلیس تے اصل وچ اسی گلاں کرنیاں ہوندیاں نیں، کوئی انفارمیشن دیاں، کوئی اس طرح دیاں، اوہ فیر پبلک پلیس تے تہانوں پتہ اے ایہو جیہیاں گلاں بندہ نہیں کر سکدا۔ عوام کوئی ایدھروں جا رہی اے، کوئی ایدھر۔ اور ایہہ ویکھو جناب کیسا منظر اے۔ تے دوستو، ویڈیو کافی لمبی ہو جاندی اے۔ انشاءاللہ بہت جلد نواں ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے۔ دعاواں یاد رکھیو، رب سوہنے دے حوالے۔ اوکے جی، فیر اللہ حافظ۔